لاؤڈ سپیکر بھی لگتے پے ہیں، ڈول بھی بجتے پے ہیں، بندے نچتے بھی پے ہیں، تو ملکو دا گانے سنتے بھی پے ہیں۔ ہی جڑا وہ ووٹ تے کسی اور نہیں پانے نا، ووٹ کوئی اہلکار تو نہیں پانے، ووٹ تو تسا پانے۔ اتھے جسلے ووٹ اتھے پاؤسن کی اور کرے سو لگے پین کہ ہم کیا کریں گے، یہ کریں گے، وہ کریں گے، سارا کچھ نفی پیا ہوتا، انہوں نے کو کچھ نہیں پیا ہوتا۔ دو سال انہیں آخیا اساں پی ٹی آئی دباڑا نہیں ہے، ہم نے پی ٹی آئی کو ختم کرنا ہے، اور دو سال اچ ختم ہو گئی ہے پی ٹی آئی۔ کوئی نہیں، عمران خان دے نعرے لان والے کوئی مگ گئے ہیں؟ انہاں دی آواز ہے، زیادہ جوش آ گیا ہے، زیادہ گونج آ گئی ہے، نوجوان زیادہ، نوجوان جڑے ساڈے ہیں وہ زیادہ بفر گئے ہیں۔ اے جڑا ساڈی ایک مشک ہے، جڑا ہوندا نا تجربہ، وہ ایک ایکسرسائز جس نو آدھے تیاری، ہوم ورک۔ اس الیکشن دی ویگ نے تسی 8 تو بعد ساڈے جڑے اے سینے ساڈے جواناں دے نکیاں دے اور چوڑے ہو گئے، انشاءاللہ تے 8 تاریخ آندا پیا وے، اس وچ کوئی شک، سارے سروے پہ دسیں دے انہاں ہی نگرانہ تے فلانے فلانے نہ ہوندے، انہاں سمجھ آ پیندی، پر ہن بھی انہاں سمجھ آئی پئی، میں کوئی نہیں لبیا انہاں دے، تسی چہرے ویکھ گنو جڑے آندے نہیں سوشل میڈیا تے، انہاں دے چہرے ویندے ہیں، کوئی میں دس دیو، ساڈے جڑے سارے بندے جتھے اسی بہنے ہیں، جڑے چار چار گھنٹے انتظار بھی کریندے ہیں، منہ تے مسکراہٹ ہوندی، جفے پیندے ہیں، انہاں دے ویکھ گنو لٹکے چہرے، تھکے چہرے، بندے آندے نہیں پے کی کرن۔ تہاڈا بڑی مہربانی، اتھے تسی انتظار کیتا، معذرت، چوھدری علی ناصر بھی تہاڈے کول معذرت منگی ہے، میں تہ دل تو معافی، لیکن نہیں پیچھے نہیں چھڑیں دے جے نہیں، ہدایت نہیں جی نہیں، اس آنا ہے اتھے، او جی ڈنگی بالا با تھوڑی دے، 5 منٹ، آدھے 5 منٹ، او 5 منٹ جڑے 55 منٹ ہو گئے، سانے جی نہیں، تہاڈے 5 منٹ ہی گھن، او گھن گھن کے سانے، اسی بھی آنے ہیں، یہ موقع ہے، اسی بھی جس لے مسکراٹا ویکھنے ہیں، جفے ویکھنے ہیں، تو ساڈا بھی او تھکاوٹ دور ہوے، اسی بھی آنے ہیں، ٹھیک ہے، ہتھوں بھی پھیر آئیے، ہتھوں بھی پھیر آئیے، تو ساڈے کول پورا نہیں پیا ہوندا، کیونکہ مہم اتنی تھوڑی ہے، دیہڑے اتنے تھوڑے ہے، تو اسی ہفتہ ہفتہ تو اتھے لگے رہے ہیں، کاغذ مسترد کر دیے جائیں گے، یہ اور ججاں دی کوئی شکر ہوے کہ انہیں الیکشن کیتا نہیں، تو انہاں تے بالکل مذاق بنا چھوڑیا، ہن الیکشن دا جڑا عمل ہے انہاں دے ہاتھ چو نکل چکے ہے، او سارے تکیندے پے ہیں، انہاں دا پادشاہاں دے عوام اتے باقی کوئی کنٹرول نہیں، لاؤڈ سپیکراں اتے کوئی کنٹرول نہیں، جلوساں اتے کوئی کنٹرول نہیں، ہن جڑی ہے راج کرے گی کون؟ حلقے کے گدا۔ راج کرے گا پی ٹی آئی کا سپاہی، راج کرے گا پی ٹی آئی کا لیڈر اور چیئرمین، اور عوامی حکومت آئے گی، ایک دم نہیں آئے گی، اے اے میں اے اے نہ آکھنا کہ تو تے پیان نہ ہو کہ 9 تاریخ عوامی حکومت آ گئی، پر یہ سنگ میل ہے، اے ساڈی جڑی لمبا سفر ہے، ساڈا ایک مقام ہے، اے جڑا اسا 8 فروری نو کرنا میں، او اسا مورچے اپنے ٹھیک کر کے دے، ساڈی کارکردگی ٹھیک ہوئی، ساڈا رزلٹ ٹھیک ہویا، تے اگوں دے سفر آس